السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کرتے ہیں آغاز۔ یہ کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ جو جو بھی بہن بھائی چینل تے نویں نیں، لائک کر دین، سبسکرائب کر لین اور شیئر کر لین زیادہ توں زیادہ۔ میرے چینل دا نام ہے ریحانہ پنجابی ولاگز۔ اور کر رہی جی ناشتے دی تیاری، آٹا میں گن لیا اور میں بنان لگی چائے۔ رات اسیں گئے سی مہندی تے اور اوتھوں کافی لیٹ ہو گئے، 8 وج گئے تقریباً، 8 the time ہو گیا اے۔ اور اقرا نے جانا سکول، اوہدا اج آخری پیپر اے سکول، اس واسطے وی میں فٹافٹ جلدی اٹھی، میں کہیا ناشتہ بنا کے دیواں اور اقرا نوں سکول چھوڑ کے آئیے۔ کل دی اوہدے پیر تے وی چوٹ لگی ہوئی اے۔ ٹیوشن پڑھن گئی سی پیو دے گھر، ٹیچر دے گھر ٹیوشن پڑھن گئی سی تے اوتھے تے کل پیا اے زمین تے، پیر چ لگ گیا، کافی زیادہ ہی لگ گیا۔ کہ درد ہو رہی، تریا وی نہیں جا رہیا۔ تے جی ماشاءاللہ چائے بن گئی اے، چائے بنا لئی میں اور ادھر آٹا وی گن لیا۔ ہن بنانے آں جی روٹی، صبح دا ناشتہ۔ مما جی بنا رہے ہیں روٹی۔ ہاں جی، میں بنا رہی روٹی اور بس روٹی بن گئی اے۔ بس رات میں بھی تو آئے نا لیٹ، لیٹ ہی ہو گیا سب۔ بس تسیں کرو ناشتہ، فٹافٹ تہانوں میں چھوڑ آواں، ٹھیک آ؟ ہاں جی۔ اچھا، روٹی بن گئی، تہانوں میں دے دی چائے۔ ماشاءاللہ ہو گئی تیار، ناشتہ کر لیا اے۔ ہاں جی۔ اور پیر تے پٹی بنھی ہوئی اے، ایہدے توں چلیا نہیں جا رہیا۔ ہاں جی، بہت زیادہ درد آ، اوہ کل اندر تک چلا گیا۔ کل اندر تک چلا گیا، کتے کل پیا ہویا سی تے اپر پیر آ گیا، اوہ کل کافی لگ گیا۔ تے کل دی ترن توں وی آوازار ہوئی اے۔ سکول تے ہن جانا کیونکہ پیپر آ، فیر چھٹیاں آ جانیاں۔ ماشاءاللہ ساری میں کچن دی کر لئی اے جی صفائی اور اقرا گئی سکول۔ اوہ منیب صاحب اٹھ گئے نیں۔ ہاں جی منیب صاحب، کی حال اے، ٹھیک ہو؟ تے منیب نوں آ جی چھٹیاں اور اس واسطے منیب ہن اٹھدا دیر نال۔ اور ایہناں دے جیہڑی پڑھاندی اے باجی عربی دا، قرآن پاک دا، اوہ وی گئے ہوئے شادی تے، اس واسطے منیب دی چھٹی اے۔ تے منیب کہندا مینوں نہ اٹھایو، میں اٹھاں گا جی اج دیر نال۔ اس طرح ہی اے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ ہن کیتا اے منیب نے جی ناشتہ۔ اور میں وی ساری ماشاءاللہ صفائی کر لئی اے اور برتن وغیرہ وی میں دھو لئے نیں۔ برتن میں کہیا اپر لگا دینے آں، دھوتے ہوئے سی۔ اور اج میں کہہ رہی سی، میں کہیا اوہ چھلکا یا کوئی پھٹا وغیرہ اودھر ٹھوک کے نا کچن والی سائیڈ تے، اوہ پرلی سائیڈ تے، تے جیہڑے ڈبے پئے آ نا لون مرچاں دے نیچے، اوہ وی کتے اپر جگہ بنانے، اوہناں دی وی سیٹنگ کردے آں، اودھر ہی صحیح رہن گے۔ کیونکہ چلھے دا سیک پیندا اے نا، فیر ڈبے سڑ جاندے نیں، خراب ہو جاندے نیں۔ اور جی برتن وغیرہ رکھ کے فارغ ہو کے فیر اسیں کردے آں جی تیاری شادی تے جان دی۔ اج آنی اے جی برات بچی دی، اور راتیں سی مہندی۔ تے فیر کپڑے وغیرہ استری کردے آں، پریس کردے آں۔ ہاں جی۔ پیسے وی لٹان گے۔ پیسے وی لٹان گے۔ ہاں جی، براتی پیسے وی لٹان گے، منیب کہندا۔ پہلے رواج ہوندے سی، فیر رواج ہٹ گئے پیسے لٹان والے، سٹن والے نا۔ تے ہن فیر رواج نکل آیا وا، ہن فیر پیسے لوکی سٹن لگ گئے نیں برات تے نا۔ چلو جی، اسیں وی دیکھاں گے، پیسے لٹان گے، برات دیکھاں گے۔ کپڑے لگی میں استری کرن۔ اوہ ہے جی منیب دے، منیب کہندا میں سوٹ پانا اے۔ اور دوسرا سوٹ پانا۔ ہاں جی۔ اچھا، پانا۔ اقرا نے پانا ایہہ سوٹ۔ ایہہ جی دیکھ لو۔ ایہہ نال دا پجامہ اے۔ اور ایہہ میرا سوٹ، ایہہ ندیم دا۔ چلو میں استری کردی آں فیر، کردے تیاری اور وردی چینج کر لوں، ٹھیک اے؟ ہاں جی۔ مما جی کر رہی ہیں کپڑے استری۔ ہاں جی، میں کہیا میں کر لواں استری اور فیر اوہ نہ ہووے لائٹ بند ہو جائے، کپڑے استری رہ جان۔ ٹائم دوپہر دا اے، 1 وجے کہندے برات آ جانی اے۔ چلو فیر میں کہیا جلدی جلدی تیاری کر لینے آں۔ اگر نصیب چ ہوئے گی تے چلو برات تے دیکھاں گے۔ جی ماشاءاللہ منیب وی تیار اور ادھر ندیم، اقرا۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی ہم جا رہے ہیں شادی تے۔ چھوٹے موبائل کی طرح۔ اسیں جا رہے آں جی ہن شادی تے۔ تو جی ماشاءاللہ میں وی ہو گئی تیار اور اسیں ہن ماشاءاللہ جا رہے شادی والے گھر۔ ہاں جی منیب، چلیے؟ منیب تو بہت کاہلا آیا، کہندا مما جلدی کر لے، جلدی جائیے، جا کے برات دیکھیے۔ چلو جی فیر چلدے آں، اللہ خیر کرے۔ تو جی ماشاءاللہ اقرا اور منیب، چلو اودھر پاپا چلا گیا تھلے نیچے اور آپاں وی چلیے اوتھے جا کے فیر دیکھدے، فیر اوتھے جا کے بناواں گے ویڈیو۔ ماشاءاللہ اسیں پہنچ گئے آں شادی والے گھر اور ہلے برات نہیں آئی۔ میں تے کہیا بس اسیں لیٹ ہو گئے آں جی۔ ماشاءاللہ برات دی آمد دی تیاری اے اور ایدھر کھڑی ہو گئی اقرا۔ تسیں پہلے پلیٹاں پھڑ لئیاں نیں؟ چلو جی ماشاءاللہ، بچیاں نوں زیادہ ہی چاء ہوندا اے۔ اور ایدھر ایہہ بلی کہندے آ، ناں دا نہیں پتہ، کی ناں اے؟ نیہا۔ کنا پیارا ناں۔ تے چلو جی ماشاءاللہ، گلابی پھل دیاں پتیاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو، چلو۔ یہ کھڑا ہے جی منیب۔ جی ماشاءاللہ کھانا ہو گیا، کھانا کھان لگے اسیں۔ آ جی پیارے بھین بھائی، جس نے کھانا ہے۔ ادھر رش بہت زیادہ، میں نا ادھر آ گئی، میں کہیا ادھر آ کے۔ آ جی پیارے بھین بھائی، جس نے کھانا ہے۔ گوشت روٹی میں کھا رہی، چاول میں کھا رہی۔ بس کر کے، پانی تے پی لین دو، میرے ول لگدا کیمرہ رکھیا تسیں۔ جی اسیں ہن شادی والے گھروں فارغ ہو کے آ گئے تے میری آنٹی دا گھر لاگے سی، میں کہیا چلو اودھر جانے، ذرا پھر کے آئے آں۔ اوہ شادی سی پرانے محلے تے رہ کے گئے سی نا، اوتھے سی۔ اوہ وی کافی اچھی سلام دعا بنی سی اماں نال، اوہدی بیٹی دی شادی سی۔ اور فیر اسیں آ گئے اودھر آنٹی گھر، اوہ کردے نیں کڑھائی دا کم۔ اڈا لایا ہویا ایہناں نے۔ ایہہ جی گلا، فراک بنائی ہوئی اے۔ ایہہ جی فراک۔ اچھا، اسیں وی نا، مینوں دیکھ کے نا اپنا ٹائم یاد آ گیا کہ میں وی اڈے دا کم کردی سی، کڑھائی دا اڈا لاندی سی۔ اور بڑا عرصہ کم کیتا اے میں نا کڑھائی دا، لیکن ہن نہیں ہوندا۔ کم کر کر کے نا میرے تے نگاہ بہت گھٹ گئی ہن، نہیں ہوندا۔ دل وی نہیں کردا۔ ہن میں اکی پئی سی کم کر کے، ایس واسطے میں کم چھڈ دتا۔ اج دیکھ کے نا میرا دل کرن ڈیا کہ میں فیر کراں۔ جی بنا رہی چائے، تے کھانا کھادا سی، چائے دی ہن ویسے وی طلب ہو رہی اے۔ میرے توں زیادہ ندیم نوں طلب ہوندی اے، مینوں تے اینی نہیں ہوندی۔ چائے بندی پئی اے، میں کہیا فیر چائے پینے آں، فیر جاواں گے اسیں گھر۔ ایہہ جی چائے اور بسکٹ اور ادھر بیٹھے جی ندیم صاحب۔ خوش ہو گئے ہونے بئی کھانا وغیرہ کھادا اے تے چائے دی طلب ہو رہی اے تے چائے مل گئی اے۔ میں بڑا پریشان سی، مینوں کسے نے صبح دی چاہ نہیں پچھی۔ باجی گھر آیا، اوہنے کہیا چاہ پینی کہ بوتل؟ میں کہیا چاہ پیاؤ، بوتل کینسل کرو۔ آنٹی اے جی، باجی نہیں اے۔ اچھا، آنٹی اے؟ ہاں جی۔ ادھر بیٹھا اے منیب اور اقرا، اوہ کہہ رہے جی گھر چلیے، تے میں کہیا فیر چائے پی کے چلدے آں جی گھر۔ ہاں جی جناب، کیمرہ بند کرو، چاہ پیواں گے، فیر ہی گھر جاواں گے۔ اور آ جاؤ پیارے بھین بھائیو، جس نے چائے پینی اے۔ من جھوم جھوم۔